میری کویتا دا ناں ہے مکھوٹیاں they are پار۔ اوہ دسدا ہے فکرمند ساری دنیا لئی، پرچاردا ہے امن تے شانتی ہر دیش وچ، دنیا دے ہر خطے وچ۔ جدوں شانتی دا دھوں دھوں اٹھا کے پہنچدا ہے دوسرے دیش دی حد وچ، تاں باروداں، بمباں تے ٹینکاں نال لیس ہو کے دیندا ہے گواہی امن دی۔ ہووے عراق، افغانستان، فلسطین جاں پاکستان، امن تے شانتی دے منہ وچ تندا ہے بارود دی کنین۔ کرنا چاہندا ہے الوپ شبد کوش وچوں ایہہ امن تے شانتی جیہے شبد۔ چاڑھدا ہے پرت پستکاں تے، چاڑھدا ہے پرت پستکاں تے بارودی دھوئیں دی، رونددا ہے کھیتاں وچ بیجے اوہناں دے حسین سپنے۔ فوجی بوٹاں تے قلعیاں تے ٹینکراں ہیٹھاں رولدا ہے بڈھیاں ماواں دیاں، رولدا ہے بڈھیاں ماواں دیاں اکھاں دے چراغ، سج ویاہیاں دے سہاگ، بالاں دیاں لوریاں۔ نکے نکے وسدے بستیاں وچ اوہناں دا بھوکھ کھوہ سٹدا ہے کوئلاں تے چڑیاں دے نغمے، محنتاں نال بنائے گھروندے۔ دے جاندا ہے، دے جاندا ہے دکھ، بھکھ، غریبی تے کنگالی، لمے لمے وین تے کیرنے عمر بھر لئی۔ امن اتے شانتی دے مکھوٹے ہیٹھ لاؤندا ہے ہتھیاراں دی بولی، بارود دی بھٹھی تے بٹھاؤندا ہے لوکاں نوں۔ سنساری کرن دی منڈی دی گود وچ بہہ، سنساری کرن دی منڈی دی گود وچ بہہ کردا ہے امن اتے شانتی جیہے شبداں نال ٹچراں۔ ایہہ بھلا کون ہے؟ دنیا دی سب توں وڈی طاقت امریکہ، منکھی حقاں دا پہرے دار۔